بسم اللہ الرحمن الرحیم۔ حق نوں مٹاونا ہے ہا ارادہ یزید دا، پر اج وی دل مصطفیٰ دا چین زندہ اے۔ ابرار میرے مولا دی کتنی حیاتی اے، جے تائیں خدا دی ذات ہے، حسین زندہ اے۔ رہ گئی میری نوکری، مختصر جہی جی۔ مختصر نہیں استاد جی۔ بھئی چنگے سجن تاں تلی دا چھالا ہوندے۔ چنگے سجن تاں تلی دا چھالا ہوندے۔ کج نوٹ کے یار رکھیون، بڑیا ڈکھ ونجن تاں چر تائیں پیڑ جنیندن، مڈھوں ڈکھن نہ یار دیویون۔ چنگے سجن تاں تلی دا چھالا ہوندن۔ کج نوٹ کے یار رکھیون، ڈکھ ونجن تاں چر تائیں پیڑ جنیندن، مڈھوں ڈکھن نہ یار دیویون، تے لگدے پھلدار درخت ہوندن۔ سائیں، لگدے پھلدار درخت ہوندن، اے جدن ابرار چنیون، پھل کھادیاں بالکل مکدے ہی نہیں، جے جڑاں وڈھ نہ یار چھڑیون۔ بھئی جیندے ناں توں پہلے بسم اللہ اسی ادب توں پڑھدے رہے ہاں۔ جیندے ناں توں پہلے بسم اللہ اسی ادب توں پڑھدے رہے ہاں۔ ڈھلے بخت دیاں مجبوریاں توں سجن نوں دشمناں جیہے آں۔ حیران ابرار آں ہک گل توں، کسے اس رولے تے پئے آں۔ یار بوہا لا کے جھاتی نس ماری، کل توڑ مناون گئے آں۔ ہایا صرف انھیر جوانی دا۔ ہایا صرف انھیر جوانی دا، ڈیوا سنگت دا بالو کوئی نہ۔ ہایا صرف انھیر جوانی دا، ڈیوا سنگت دا بالو کوئی نہ ہوں۔ او دو دینہہ وی تینوں میں ڈکیا، نہیں تاں جھٹ وی جالو کوئی نہ ہوں۔ ہایا صرف انھیر جوانی دا، ڈیوا سنگت دا بالو کوئی نہ ہوں۔ دو دینہہ وی تینوں میں ڈکیا، توں تاں جھٹ وی جالو کوئی نہ ہوں۔ تے لگدے تھڑبکدیاں ڈھاندیاں دا۔ یار لگدے تھڑبکدیاں ڈھاندیاں دا، ایڈا یار سنبھالو کوئی نہ ہوں۔ ایہا شکل جہان توں سوہنی آؤ، مڈھوں لجاں دا پالو کوئی نہ۔ بھئی ہاں، بخت تاں ساریاں سجناں۔ ہاں، بخت تاں ساریاں سجناں آلی، ساڈے ناں جائیداد لکھی گئی۔ ابرار ابرار کریندی ہوئی، ساتھے کل مخلوق وٹی گئی۔ سورج کجھ کجھ ڈھلیا، کجھ کجھ ڈھلیا۔ ہائی بخت دا سورج کجھ کجھ ڈھلیا۔ مک روسیاں آلی وی گئی۔ پھٹ بھرن توں جتنے ڈردے ہاسے، ڈھک سکویں یار اوی گئی۔ ہاں، بخت دا سورج کجھ کجھ ڈھلیا۔ مک روسیاں آلی وی گئی۔ پھٹ مرن توں جتنا ڈردے ہاسے، ڈھک سکویں یار اوی گئی۔ سنگتاں دے درس اچ کہیں راہبر پچھاں ہٹن سکھایا ہی کوئی نہیں۔ بابا، سنگتاں دے سکول اچ۔ مار انور صاحب۔ سنگتاں دے درس اچ کہیں راہبر پچھاں ہٹن سکھایا ہی کوئی نہیں۔ جو لگدے دے ساہ ساہ گندیاں وتنا، دوآ سبق پکایا ہی کوئی نہیں۔ دوہڑا نواں، خیال نواں۔ بھائی سنگتاں دے درس اچ کہیں راہبر پچھاں ہٹن سکھایا ہی کوئی نہیں۔ لگدے دے ساہ ساہ گندیاں وتنا اوئے، دوآ سبق پکایا ہی کوئی نہیں۔ تے سد مار ابرار ازما ویکھیں، توں اے سن ازمایا ہی کوئی نہیں۔ او سجناں دی لوڑ توں سر سرفاون استاد پڑھایا۔ او وقت وی میں مجبور تے ہا، ہائے آپے سنگتاں رلیاں۔ او وقت وی میں مجبور تے ہا، ہائے آپے سنگتاں رلیاں۔ او تتی وا وی لگن کداں ناہی دتی، پئیاں خود تکلیفاں جھلیاں۔ کہ چلو نکھڑ ابرار قدرتی گئے آئے، اللہ پاک کریسی بھلیاں۔ او سر لے آ دل دی جو دے وچ، گھتی کھلیاں نی اودراں آلیاں۔ چلو نکھڑ ابرار قدرتی گئے آ، اللہ پاک کریسی بھلیاں۔ سر لے آ دل دی جو دے وچ، گھتی کھلیاں نی اودراں آلیاں۔ بھئی توں تاں اپنے بخت دے جھکھڑاں وچ گیو یار ولی میں مرنا۔ دے جھلک دیدار دی چارہ کوئی نہیں، ہک وار دسی میں مرنا۔ توں تاں، او یار، توں تاں اپنے بخت دے جھکھڑاں وچ۔ نہایت مہربانی جناب منیر خان بلوچ صاحب، نہایت شکریہ۔ بھئی توں تاں اپنے بخت دے جھکھڑاں وچ گیو یار ولی میں مرنا۔ دے جھلک دیدار دی چارہ کوئی نہیں، ہک وار دسی میں مرنا۔ تے تیرے بوہے تے بندہ بندہ ڈھویا اے۔ بابا اطہر صاحب، جناب غلام عباس تھہیم صاحب، جناب تھہیم صاحب، بس تیرے بوہے تے بندہ بندہ ڈھویا اے، کیتا نہیں کی کی میں مرنا۔ او میری ہاں دی اسڑ دا واسطہ ای ابرار منی۔ توں تاں اپنے بخت دے جھکھڑاں وچ، سائیں جھکھڑاں وچ۔ یار ولی میں مرنا۔ دے جھلک دیدار دی، چارہ کوئی نہیں، ہک وار دسیں میں مرنا۔ تے تیرے بوہے تے بندہ بندہ ڈھویا اے، کیتا نہیں کی کی میں مرنا۔ او میری ہاں دی اسر دا واسطہ ای، ابرار منیں۔